الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جاؤں اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، واجب الاحترام عزیز بھائیوں، بزرگوں، دوستوں، ساتھیوں، دعا ہے کہ اللہ ذوالجلال اجدائے مل بیٹھنا اللہ اپنے دربار الہی دے اندر قبول و منظور فرمائے. دعا ہے کہ اللہ ذوالجلال اسی طرح ہی آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حوضے کوثر دے کٹھیاں فرمائے. دعا ہے کہ اللہ ذوالجلال اسی طرح ہی جنت الفردوس دے اندر اکٹھا بیٹھنا نصیب فرمائے. سامعین محترم، جس طرح کہ تسی دیکھ رہے ہو کہ اسٹیج دے اوپر الحمدللہ خطباء اہل حدیث موجود نے. میں اپنی بات نو جلدی جلدی سمیٹنا چاہنا تاکہ اپنے اپنے وقت تے دوسرے خطباء بھی تواڈے نال ہم کلام ہو سکن. دعا ہے کہ اللہ ذوالجلال علماء دا دین واسطے سفر کرنا اللہ قبول و منظور فرمائے. آپ احباب دا کاروبار دے کم چھڑ کے مسجد دے اندر آئے ہو اللہ ذوالجلال سب دا آنا قبول و منظور فرمائے. سامعین محترم، تساں حضرات دے سامنے قرآن الکریم دی جڑی آیت مبارکہ تلاوت فرمائی ہے، اللہ رب الرحمان نے اس آیت مبارکہ دے اندر
اس بات کا اعلان کیتا ہے، پیغام دیتا ہے، میسج دیتا ہے۔ پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میرے بندے میرے بارے تواڈے کولوں سوال کردے نے کہ اللہ ذوالجلال نوں کیویں بلائیے تے اللہ سن دین، آہستہ آہستہ بلائیے تے اللہ تد سن دین، اچھی اچھی شور پائیے تے اللہ تد سن دین، اللہ ذوالجلال دے نال گل کرنی ہوئے تے ہم کلام ہونا ہوئے تے کیویں ہونا ہے۔ میرے بندے سوال کردے نے اللہ ذوالجلال دے نال کوئی کام پہ جائے تے کیویں بلانا ہے، کیویں آواز مارنی ہے۔ میں انشاءاللہ اسے مضمون دے بارے چند باتاں کر کے اجازت چاہاں گا کہ مصیبت اور پریشانی دے اندر یاد کنوں کرنا چاہیے ہے۔ آج ایسا مصیبت اور پریشانی دے اندر اللہ ذوالجلال دے نال ہور بھی ایسے لوگ شامل کر دیتے نے جڑے اللہ ذوالجلال تو پہلے نے، اور اللہ ذوالجلال سانو اونا لوگاں تو بعد دے اندر نے، کچھ احباب دا کچھ میرے بھائیاں دا یہ عقیدہ اور نظریہ بن چکے ہے۔ جدوں سارے پاسوں جواب ہو جاندے نے نا، پیرا فقیرہ والوں جواب ہو جاندے نے، پھر سانو اللہ ذوالجلال دا در نظر ہوندا ہے۔ حالانکہ مسلمان دا یہ شیوا نہیں کہ پریشانی آئی ہے، مصیبت آئی ہے، ٹینشن ہے، بیماری ہے، غمی ہے، مسلمان دا یہ شیوا نہیں کہ اللہ ذوالجلال دا در چھڑ کے گھر چھڑ کے تے کسے اور دے سامنے جھک جائے، کسے ہور دا نام لوے، کسے ہور نو پکارے، مصیبت دی اندر، بیماری دی اندر، پریشانی دی اندر کسے ہور دا نام لوے، یہ گل اچھی نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں انسان میں تینوں بنایا ہے، میں تینوں پیدا کیتا ہے، میرا گھر چھڑ کے میرا در چھڑ کے تو کدھر جانا ہے پیا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں میرے بندے سوال کر دینے اللہ ذوالجلال نو کیویں بلانا ہے۔ توجہ کرنا، خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، امام الانبیاء جناب محمد، اونچی آنکھو اونچی آنکھو، لگتا ہے تواڈے پنڈ ٹھنڈ بہتی آ گئی ہے، اس طرح نہیں کرنا، پیار دے نال محبت دے نال آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے مالک کائنات دا قرآن نازل ہو رہا ہے۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ مالک کائنات نے فرمایا سنیا میرے بندے تواڈے کولوں سوال پہ کر دینے، میرے بندے تواڈے کولوں پوچھ دینے اللہ پاک نو کیویں بلائیے تے اللہ ساڈیاں پکاراں سن دینے، اللہ پاک نو کیویں بلائیے تے اللہ ساڈی آواز سن دینے۔ مصیبت آ جائے، پریشانی آ جائے، بیماری آ جائے، اسی کیویں اپنے رب نو بلائیے تے اللہ ذوالجلال ساڈیاں باتاں سن دینے۔ اللہ
اللہ اللہ فرما رہے نے سونے نہ لوگوں جواب دیونا سونے نہ لوگوں کہونا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب میرے بندیاں نو کہہ دیو میں تواڈی شارگ نالوں وی قریب ہاں اللہ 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 مینوں جدوں پکارو گے اپنے کول ہی پاؤ گے مینوں جدوں آواز مارو گے میں تواڈے نیڑے ہی ہویا کرنا اللہ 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 فرما رہے نے سونیا میں انہاں دی شارگ نالوں بھی زیادہ نیڑے آ میری شارگ نالوں زیادہ اللہ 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 میرے باپ میرا باپ نزدیک نہیں میری ماں نزدیک نہیں اللہ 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 میری اولاد میری شارگ دے قریب نہیں اللہ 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 پر اللہ فرما رہے نے میں ستا آسماناں تے بیٹھ کے تیری شارگ نالوں بھی زیادہ قریب آ اللہ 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 ذو جلال کی کہنا چاہ مصیبت آ جائے پریشانی آ جائے میرے بندیاں نو چاہیے مینوں آواز ماریا کرن مینوں پکاریا کرن اللہ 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 ذو جلال نے نا جناب آدم علیہ السلام نو بنایا بنان تو بعد جنت دے اندر داخل کر دیتا اللہ ذو جلال نے سارے فرشتیاں نو بلایا میرے فرشتیوں میرے آدم نو سجدہ کرو اللہ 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 جنت دے اندر اللہ ذو جلال نے جناب آدم علیہ السلام نے جگہ تے کھڑا رہا مالک کائنات دا قرآن بولیا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ اللہ فرما رہے ہیں میں سارے فرشتیاں نو بلایا جبریل بھی آئے میکائیل بھی آئے اسرائیل بھی آئے اسرافیل علیہ السلام بھی آئے میرے اللہ ذو جلال دے سارے فرشتے آئے اللہ فرما رہے ہیں سارے نے سجدہ کیتا اللہ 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 مگر ابلیس کیا لگا آبا واستکبر وکان من الکافرین ابلیس کیا لگا نا میں آدم نو سجدہ نہیں کرنا وجہ کی بنی گل کی بنی اللہ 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 وجہ بن گئی کیا لگا خلقتہ من طین انو مٹی تو بنایا جے انو مٹی تو پیدا کیتا جے منو آگ تو بنایا جے میں جنہ مٹی نو جنہ بھی زور لا کے اوپر نو سٹیے نا اے واپس زمین دی طرف ہی آندی ہے مگر آگ نو جنہ بنایا جائے نا انو جنہ پڑکایا جائے نا اے دے شولے بلندیاں نو چھونا شروع جاندے نے اللہ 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 میں اس واسطے آدم نو سجدہ نہیں کرنا مالک کائنات دا قرآن کہہ رہے ہیں ابلیس نے انکار کر دیتا ساڈے نال ٹکر نہیں ساڈے نال مقابلہ شروع کر لیا اللہ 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 ذو جلال دے کولوں مہلت مانگ لئی اللہ سونے مینوں مہلت چاہیے قیامت دے دن تک واسطے مہلت چاہیے آدم دی اولاد نوں میں گمراہ کردا رہاں گا تیرے گھر تو دور کردا رہاں گا تیرے در تو میں اٹھاوندا رہاں گا اللہ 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 فرما رہے ہیں سا مہلت دے دی پر نال اسا اے وی اعلان فرما دیتا ابلیس سننا اگر تینوں قیامت والے دن تک مہلت دے دی ہے اسی بھی اپنے بندیاں میں مہلت دے دینے آخری سال دی زندگی دا آخری دن دی زندگی دا آخری منٹ دی زندگی دا ساری زندگی گناہ کرتا رہا سانو پریشان کرتا رہا اللہ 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 ساڈا در چھڑ کے ساڈا در چھڑ کے اورانو مسکراندا رہا اورانو راضی کرتا رہا اسی بھی اعلان کر دینے جب تک دے صاحب چل دینے اگر سچے دل دے نال توبہ کرے گا اسی بھی انہوں معاف کر دیوانگے اسی انہوں اسے جنت اندر داخل کر دیوانگے نال اللہ ذو جلال نے فرمایا آدم جی تسی دے تواڈی بیوی محترمہ ماں جی حوا سلام اللہ علیہ تسے اسے جنت اندر رہنے اللہ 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 نال اللہ ذو جلال نے فرمایا سوڑیا بچ کے رہا جے تواڈا مقابلہ ابلیس دے نال شروع ہو گئے جنت اندر رہنے وعدا تقربا
الصلاة فتكونا من الظالمين. اللہ فرما رہے ہیں سونے آ فلان درخت دے اے دے قریب نہیں جانا، اے دا پھل نہیں کھانا، نہیں دے اسی تو انہوں گناہگار لوگاں دے اندروں شمار کر دے مانگے. اللہ اللہ اللہ. واقعہ بڑا لمبا، میں مختصر بات کرنا چاہنا ہوں. ابلیس دا دال لگ گیا نبی آدم علیہ السلام نا، ایسے ابلیس دے دال دے اندر آگئے. فَأَزَلَّهُمَ الشَّيْطَانُ. اللہ فرما رہے ہیں شیطان نے پھسلا دیتا نبی آدم علیہ السلام نے ورگلا دیتا. نبی آدم علیہ السلام نے درخت دا پھل کھا لیا. اللہ اللہ اللہ. اللہ فرما رہے ہیں آدم جی تو انہوں منع کیتا سی، تو انہوں روکیا سی، اس درخت دے قریب نہیں جانا، ساڑی نافرمانی کیتی ہے، اساں تو انہوں جنت اندروں نکال دیتا ہے. نبی آدم علیہ السلام نے اللہ ذوالجلال نے زمین دے اوپر اتار دیتا. کئی سال گزر گئے پریشانی دے اندر، ایسی غم دے اندر، ایسی مصیبت دے اندر، ایسی ازمائش دے اندر. اللہ ذوالجلال فرما رہے ہیں ایک دن آدم علیہ السلام نے سانو آواز ماری، سانو پکاریا، اسی الفاظ یاد کروائے. آدم علیہ السلام نے سانو پکاریا، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ فرما رہے آدم علیہ السلام نے سانو آواز ماری، ربنا ظلمنا. اللہ سونے اپنی جان دے آپ ہی ظلم کر بیٹھا وا. اللہ سونے میں غلطی کی دیئے، اللہ سونے میں گناہ کیتا ہے، معافی دا طلبگارا. اللہ فرمان نے سا معاف کر دیتا. اللہ فرمان نے مصیبت دے اندر، پریشانی دے اندر پکارنا ہے. نبی آدم علیہ السلام نے پریشانی آئی نا، کنوں پکاریا؟ اللہ ذوالجلال نے پکاریا. اللہ ذوالجلال نے آواز ماری. اے نہیں کیا اللہ سونیا جنت تیری سی، ابلیس کی میں داخل ہویا؟ ساڑھے ورگے سوال نہ شروع کیتے. اللہ ذوالجلال نے ابلیس نو جنت جو کر دو دیتا سی تے کی میں داخل ہو گیا؟ اللہ فرما رہے دا دا لگنا سی، لگ گیا. جناب آدم علیہ السلام نو پھسلا دیتا. جناب آدم علیہ السلام نے نا اے نہیں آکھیا اللہ سونیا تو آدھی جنت دی اندر میرے نال انج ہویا ہے، بلکہ کیا ربنا ظلمنا انفسنا. اللہ سونیا میں غلطی کیتی ہے. جناب ابراہیم علیہ السلام بیمار ہو جایا کر دینا، اے نہ کہندے اللہ تو بیماری لائی ہے، تو بیمار کیتا ہے. نہیں، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِي. اللہ سونیا میں بیمار ہو گیا، میں بیمار ہویا ہوا، شفا دا طلبگارا، شفا دے دیو. اللہ اللہ اللہ. جناب آدم علیہ السلام نے مصیبت دے اندر، پریشانی دے اندر اللہ ذوالجلال نے آواز ماری، اللہ ذوالجلال نے پکاریا. تے آج مسلمان کدھر جا رہے ہیں؟ میرے مالک دا گھر چھڑ گئے، میرے مالک دا در چھڑ گئے، اوراں دے دراں تے جا رہے ہیں. مالک کائنات دا قرآن فرما رہے نانا اسی ہر گناہ معاف کر دینا ہے، ہر گناہ معاف کر دینا ہے، مرن تو بعد بھی معاف کر دیوانگے. پر شرک سانو گوارا نہیں، زندگی دے اندر اسی معاف کر دیانگے، مرن تو بعد دی صدائی مشرک بندے دی. اللہ اللہ اللہ. مالک کائنات دا قرآن بولے آؤ ایمان والو توجہ فرمانا، کس رب دے نال شرک کر رہے ہیں، کس رب دا در چھڑ رہے ہیں؟ جس رب نے میرے تیرے واسطے زمین بڑھائی، آسمان بنایا، سورج تے چاند بنائے، ستارے بنائے، اللہ اللہ اللہ، بڑے بڑے پہاڑ بنائے، سر سبزہ باغات سجائے، بڑے بڑے درخت بنائے، کدے واسطے؟ میرے تیرے واسطے. کدے پرندے بڑے خوبصورت بنائے، کدے جانور بڑے سونے بنائے، کدے ماں باپ جیسیاں نعمتاں عطا کی دیاں، کدے اولاد جیسیاں نعمتاں عطا کی دیاں، کدے کوٹھیاں تے کاراں تے بنگلے عطا کیتے، کدے گڈیاں تے کاراں عطا کیتیاں. پر شکریہ ادا کرن دی واری آئے نا.
مسلمان پھر اور طرح تے کیوں جانے ایسے رب دے در تے آیا کر جنہوں جناب آدم علیہ السلام نے پکارے ہے اللہ کو جلال فرما رہے لوگوں میں قریبا بالکل قریبا کدی مسلح بچھا دے سینا آواز مار دے سینا میں نادری پکار سنا دے پھر آکھی کدی آدے سینا اللہ اللہ مسلمان میں سے رب نو پکاریا کرو ایسے رب دے در تے آیا کرو امام الانبیاء جناب محمد اونچی آنکھو صلی اللہ علیہ وسلم اللہ پاک تو انہوں مکے لے آجا اونچی آنکھو سبحان اللہ ہونا کو آمین اللہ تو انہوں مکے لے آجا اونچی کو وہ آمین تھوڑا دیا کعبے دا منظر پیش کر دیئے سنا دیئے توجہ فرمانا بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے توجہ فرمانا تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا کی ہوئے گا نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے گل بیت اللہ دیا ہی ہے تے میں مدینہ بھی کرتا جاواں اللہ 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 جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اللہ اللہ مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے اینا ساریاں ویرا لئی اینا ساریاں بہنا لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بات دور نکل گئی اپنے مضمون تو پھسل گیا صرف ہو گیا میں واپس آنا چاہنا مالک کائنات دا قرآن فرما رہے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي میرے بندے تواڈے کولوں سوال کرنا میرے بندیاں نو آکھیا کرو میں تواڈے بالکل قریب ہاں میں تواڈے بالکل نزدیک ہاں اللہ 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 جناب یونس علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام دی طرح شریعت لے کے آنے والے نبوت دا تاج لے کے آنے والے آقا علیہ السلام جس طرح شریعت لے کے آئے جناب یونس علیہ السلام بھی شریعت لے کے آئے اللہ اللہ آخری بات جناب یونس علیہ السلام نا اپنی قوم والیاں دعوت دے رہے کی لا الہ
इल्ला अल्लाह। कौम वालियों कलमा पढ़ लो मुसलमान हो जाओ। कौम वालियों ने परेशान बड़ा कीता, कौम वालियों ने तंग बड़ा कीता। जनाब यूनुस अलैहिस्सलाम ना कौम वालियों के नाल नाराज हो गए, इलाका छड़ के चले गए, अपना शहर छड़ के चले गए, दरिया के किनारे ते चले, समंदर के किनारे ते चले गए। अल्लाह अल्लाह, कश्ती के अंदर सवार हो गए। अल्लाह अल्लाह, कश्ती के अंदर जनाबे वाला कश्ती चलाने वाला मल्ला जड़ा है ना, इनू शक पैना शुरू होया। कश्ती जी है ना पानी के हवाले वे तूफान के घेरे के अंदर आ रही है। ये मल्ला कह लगा लगता है कोई बंदा अपने आका के कोलों नस के आया है, लगता है कोई गुलाम घरों नस के आया है। यहो जिहा वाकिया उदों ही पेश आंदा है, यहो जी परेशानी उदों ही बनया कर दी है। जनाब यूनुस अलैहिस्सलाम समझ गए मैं या अल्लाह पाक की इजाजत तो बगैर इस कश्ती के अंदर सवार होया। अल्लाह अल्लाह, अपनी कौम वालियां छड़ के आया, अपने इलाके वालियां छड़ के आया। जिन्ना वास्ते मैं नबी बना के भेजा गया था इन्हों छड़ के आ गया। अल्लाह अल्लाह, जनाब यूनुस अलैहिस्सलाम ने नाल कश्ती के अंदरों छलांग लगा दी, दरिया के अंदर छलांग लगा दी। एक समंदर की मछली नो अल्लाह दुल जलाल ने हुक्म कर दिता, ए मछली आ खुराक नहीं बन के आ रही, मेहमान बन के आ रहे, सादा मेहमान बन के आ रहे है। अल्लाह अल्लाह, इनू निगलना है मगर चबाना नहीं, इनू खाना नहीं, अपने पेट के अंदर इन्हों महफूज कर लेना है। अल्लाह अल्लाह, जनाब यूनुस अलैहिस्सलाम परेशानी के अंदर, आजमाइश के अंदर, मुसीबत के अंदर। अल्लाह अल्लाह, एक दरिया दियां तहवां दा अंधेरा, एक मछली के पेट का अंधेरा। मालिक कायनात दा कुरान बोलिया लोगों असी उथे भी सुन लेने जब यूनुस अलैहिस्सलाम ने मछली के पेट के अंदर अल्लाह दुल जलाल नू आवाज मारी, अल्लाह दुल जलाल नू पुकारिया इज़्ज़हब मुग़ाज़िबन फ़ज़न्ना अल्लन नक़दिर अलैहि फ़नादा फ़िज़्ज़ुलुमात अल्ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़्ज़ालिमीन। मालिक कायनात दा कुरान बोलिया लोगो जनाब यूनुस अलैहिस्सलाम ने सानू मछली के पेट के अंदर आवाज मारी, अल्लाह सोने गलती कर बैठा वा, अल्लाह सोने कुताई कर बैठा वा, तुहाडी इजाजत तो बगैर मैं इस मछली के पेट के अंदर आ गया वा। अल्लाह सोने तुहाडी इजाजत तो बगैर इलाका छड़िया, शहर छड़ दिता। अल्लाह अल्लाह, मुसलमान ने तवज्जो फरमाना। अल्लाह फरमान ने जनाब यूनुस अलैहिस्सलाम दी पुकार नु सुनिया, असा जनाब यूनुस अलैहिस्सलाम दी दुआ नु सुनिया, किथे मछली के पेट के अंदर सुनिया। अल्लाह फरमा रहे असा मछली नु हुक्म दे दिता बाहर आ जा, समंदर के अंदरों साडा मेहमान सानू वापस कर दे। अल्लाह फरमा रहे ने अगर साडा यूनुस मछली के पेट के अंदर सानू ना बुलांदा, सानू आवाज ना मारदा, सानू ना पुकारदा, क़यामत दे दिन तक यूनुस नू मछली के पेट के अंदर ही बंद कर देंगे। मगर आवाज मार नहीं, आवाज मार नहीं। अल्लाह अल्लाह, अल्लाह दुल जलाल नू पुकारिया। मुसलमान तेरे ते भी आजमाइश आ जाए, परेशानी आ जाए, दुख आ जाए, अल्लाह अल्लाह अपने रब नू पुकारिया कर जिन्हें तेरे वास्ते बड़ा कुछ किया है, बड़ा कुछ किया है। आसमान ते जमीन तेरे वास्ते बनाए, नाबे वाला नदी नाले ते समंदर बनाए। अल्लाह अल्लाह, आखिरी बात है मेरा सलाम है, कौन कह के मौला कायनात नू बनाया है। ऊंची आखो ते बनाया किदे वास्ते? मेरे तेरे वास्ते। कौन कह के मौला कायनात नू बनाया है, कौन कह के मौला कायनात नू बनाया है। थमे बगैर आसमान नू टिकाया है, थमे बगैर तकरीर मैं करना पाया तो वेलो प्यास उस्मानी साहब लग गई। अल्लाह अल्लाह, कौन कह के मौला कायनात नू बनाया है, थमे बगैर आसमान नू टिकाया है। पानी उत्ते दिता है
زمین نو بچھا مومنہ توحید والا مسئلہ پکا اللہ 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 میرے مضمون دے نال اٹائے جباد اوکھے ویلے نبیاں نے اللہ نو پکاریا اوکھے ویلے ولیاں نے اللہ نو پکاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا میرے تے یقین آئے رب دے قرآنوں تے نظرہ جما مومنہ توحید والا مسئلہ پکا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ ذو الجلال فرما رہے ہیں مسلمان دا حق نہیں بندا انسان دا حق